ہر نویں دن دے نال ودھدی ہوئی مہنگائی نے ماڑے بندے دی حیاتی نوں اوکھا بنا دتا اے۔ نہ اوہ اپنے خرچے پورے کر سکدا اے تے نہ ہی اوہدے کول اینی گنجائش اے کہ بیماری شماری جیہا اوکھا ویلا ٹپا سکے۔ حکمران طبقہ ایہناں حالاتاں دے باوجود ایہہ سمجھن توں قاصر اے کہ لوک ایس مہنگائی دا پھاہ لے کے اپنی حیاتی مکاؤن اتے کیوں مجبور نیں۔ وزیر اعظم ہوری لیپ ٹاپ ونڈ کے تقریر کردے نیں کہ جیویں اوہناں سارے مسئلے حل کر دتے نیں۔ ٹی وی راہیں چلدے اشتہاراں وچ وی اوہ کوئی اجیہا انقلاب ہی لیا رہے نیں جیہدے نال اک پاسے تاں اپنے آپ نوں دھوکا دیندے نیں تے دوجے بنے لوکائی نوں ایہہ دسن دی کوشش کردے نیں کہ مہنگی بجلی، گیس، کھنڈ تے دوجیاں شیواں اج وی پچھلی حکومت توں سستیاں نیں۔ اج کل پی ڈی ایم حکومت ایس گل دی خوشی منا رہی اے کہ I am F توں قرضہ لے کے اسی ملک نوں ڈیفالٹ ہون توں بچا لیا اے۔ اوہ ایس نوں اپنا وڈا کارنامہ سمجھدے نیں، پر کوئی اوہناں نوں دسے کہ بھئی تسی ملک نوں ڈیفالٹ ہون توں بھاویں بچا لیا، پر ماڑے بندے نوں تباہ کر کے رکھ دتا اے۔ ایہہ عام بندہ تہاڈیاں پالیسیاں پاروں نہ صرف ڈیفالٹ ہو گیا اے، بلکہ پوری طرح تباہ وی ہو چکیا اے۔